نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ما من مولود الا یولد علی الفطرہ فابواہ یہودانہ او ینصرانہ او یمجسانہ۔ عصیان سے کبھی ہم نے کنارہ نہ کیا، عصیان سے کبھی ہم نے کنارہ نہ کیا، تو نے دل آزردہ ہمارا نہ کیا، ہم نے تو کی جہنم کی تدبیر لیکن تیری رحمت نے گوارا نہ کیا۔ پوری کائنات دا خالق و مالک ارشاد فرما رہے نے، اے ایمان والیو، میرے اتے ایمان لے آن والیو، میرا یقین کرنے والیو، قو انفسکم و اہلیکم نارا، اپنے آپ نو بھی جہنم تو بچا لو اور اپنے اہل و عیال نو، اپنی اولاد نو بھی جہنم تو بچا لو۔ وہ جہنم بڑی سخت ہے، اتنی سخت ہے کہ میں روایت دے اندر پڑھ رہا سی کہ اگر ایک جہنمی دنیا دے اتے آ جائے، او دی شکل ویکھ کے ساری انسانیت مر جائے، اتنی سخت جہنم۔ وقودها الناس والحجارہ، اور اس کا ایندھن، اس کا بالن جڑا بنن گے وہ انسان اور پتھر ہون گے۔ میرے عزیز بھائیو، ذرا دل لگا کے بات سننا، کیونکہ اے میرے سونے اللہ دی ریت ہے، جڑا انسان اسیاں گلاں دل لگا کے سندا ہے، اللہ بھی اس انسان دیاں گلاں پھر دل لگا کے سندا ہے۔ اور زندگی دے اندر کدی تیری دل لگا کے کسے نے اینی گل نہیں سنی جنی تیری گل میرا سونا اللہ عرش دے اتے بیٹھ کے تیری گل نو سنے گا۔ اور اللہ دے نال گلاں کرن دا اتنا مزہ آندا ہے کہ کدی انسان نو کسے اور کام دے اندر کسے اور نہ گل کرن دا مزہ نہیں آندا۔ وہ سونا اللہ فرما رہے نے کہ اپنے آپ نو بھی اور اپنی اولاد نو بھی، اہل عیال نو بھی جہنم دی اگ تو بچانا ہے۔ فرمایا سونے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، ما من مولود الا یولد علی الفطرہ، کہ دنیا دے اتے پیدا ہون والا ہر بچہ فطرت تے پیدا ہوندا ہے۔ فابواہ یہودانہ او ینصرانہ او یمجسانہ، پھر او دے والدین دی ناقص تربیت دی وجہ تو، اسیاں حرکات و سکنات دی وجہ تو اس بچے نو یہودی، عیسائی، میوسی، بد عقیدہ اور جنتی یا جہنمی بنانا اے او دے والدین دے اتے ہوندا ہے۔ میرے عزیز بھائیو، میرے برادر اکبر قاری ظہیر صاحب نے مینوں یہ حکم دیتا ہے کہ صرف 15 منٹ دے اندر اندر تربیت اولاد دے حوالے نال ایک دو باتاں کراں۔ میرے عزیز بھائیو، دنیا دے اندر انسان دا سب تو بہترین متاع، سب تو اعلیٰ سرمایہ اگر انسان دا ہے تو او دی نیک اولاد ہے۔ یاد رکھنا،
جے تیری اولاد نیک نہیں، اپنی اولاد کے اتنے محنت کر کے نہ گیا، جنہ مرضی انہوں پیسہ کما کے دے گیا، قبر دے اندر جائیں گا تیرے پیسے دا مول نہیں پائے گا۔ اگر اپنی اولاد دی اچھی تربیت کر کے جائیں گا تے سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، میں کوئی اپنی گل نہیں کر رہا بلکہ اس سونے رسول دی بات کر رہا، کان یخرج نور من ثنایاہ، جدو میرا سونا رسول بولدا سی تے او دے چہرے دے اندروں منہ دے اندروں نور دیاں کرنا پھٹ دیاں سی۔ وہ سونے رسول دی بات کر رہے ہیں۔ میرے محبوب پیغمبر نے فرمایا ہے جدو انسان دنیا تو چلے جاندے نے سارے اعمال انہاں دے منقطع ہو جاندے نے، ختم ہو جاندے نے، لیکن 4 اعمال انسان دے باقی رہندے نے پیچھے۔ انہاں دے وچوں ایک عمل والدہ صالح یدعوہ علی والدیہ یا لوالدیہ، ایسا بچہ جڑا نیک ہوئے اور دنیا دے اتے رہ کے اپنے رب دے سامنے کھڑے ہو کے رب دے سامنے بیٹھ کے اپنے والدین واسطے دعاواں کرے گا، اللہ فرماندے نے تیرا بیٹا دنیا تے دعا کرے گا، تیرے درجات جنت دے اندر میں بلند فرما دیواں گا۔ اپنی اولاد کی اچھی تربیت کر کے جا، اس طرح تربیت کر کے جا جس طرح سونے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ جڑا انسان دنیا دے اتے رہ کے اپنیاں 2 بیٹیاں اللہ نے انہوں عطا کیتیاں نے اور انہاں دی اچھی تربیت کردہ ہے، کل قیامت دا دن ہوئے گا اللہ اس انسان نو میرے نال جنت سے اس طرح قریب کر دے گا جس طرح اے 2 انگلیاں ہوندیاں نے۔ کدی سونے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات پڑھیا کر اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ دی والدہ دیاں سیرت نو پڑھیا کر، اپنی اولاد واسطے دن رات اٹھ کے اپنے اللہ کو دعا کیتا کر کہ اللہ کدی زندگی دے اندر میری اولاد نو برائی دی توفیق نہ دینا اور نیکی دی ہمیشہ توفیق دے کے رکھنا۔ نہیں تے حضرت امام بخاری رحمت اللہ علیہ او امام بخاری جڑے چھوٹے جی عمر دے اندر نبینے ہو گئے، انہاں دی والدہ نے رات نو اٹھ کے دعا کی تھی، ایسی دل لگا کے دعا کی تھی والدہ نے کہ اے میرے اللہ میرے پتر نو اکھاں عطا کر دے، میں نو تیرے دین دا خادم بناواں گی۔ تے دعا کر کے سو گئی، خواب دے اندر عرض تو آواز آئی، نہیں دل لگا کے دعا کرنے والی بخاری دیے مائیں تو اپنے بیٹے واسطے دعا کی تھی ہے، جا میں تیری عرشاں دی اتے دعا سن لئیے، کل نو جدو تو اٹھیں گی تو امام بخاری دا دیدار کر رہی ہوئیں گی اور بخاری تینوں ویکھ رہا ہوئے گا۔ اتھوں تک بس نہیں، ماں دی دعا دا اتنا نتیجہ نکلے ہے کہ اللہ نے فرمایا نہیں بخاری دیے مائیں قیامت تک واسطے جب تک دنیا دے اتے نظام و قائم اور دائم رہے گا، دنیا دے کونے کونے تے بخاری دے نام نو میں روشن فرما دیواں گا۔ اس واسطے سونے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ جدوں تسی کسی عورت دے نال شادی کرنا چاہو تے او دے 4 چیزاں دیکھیا کرو، لمالیہا والی حسبیہا والی جمالیہا والی دینیہا، کہ او دے مال نو دیکھو، او دے حسب و نسب نو دیکھو، او دے حسن و جمال نو دیکھو، والی دینیہا، اور سب تو بڑی بات کسی عورت نو انتخاب کرنا ہوئے اپنے واسطے، اپنے ویر واسطے، اپنے بیٹے واسطے، دیکھو کہ عورت نیک بھی ہے وے یا نہیں، فَاظْفَرْ بِذَاتِ الدِّينِ تَرِبَتْ يَدَاكَ، کہ لہٰذا 4 چیزاں دے وچوں مال نہیں ہے تو کوئی گل نہیں، مال ٹکن والی چیز نہیں، حسب و نسب نہیں ہے پھر بھی کوئی چیز مسئلہ نہیں، خوبصورت نہیں ہے تو پھر بھی کوئی مسئلہ نہیں، لیکن اگر دین اس عورت دے کول کوئی نہیں تو وہ عورت اپنی اولاد دی کدی تربیت نہیں کر سکے گی۔ جدوں عورت دے اندر دین ہوئے گا پھر ہی تے اپنی اولاد دی تربیت کرے گی۔ نہ یقین آئے تے جا کے عرب دی شاعرہ حضرت خنسا رضی اللہ تعالی عنہا دی سیرت پڑھ کے دیکھ، جس نے اپنے بیٹیاں نو مخاطب کر کے کیا سی، 4 بیٹیاں دی اتنی خوبصورت تربیت کی تھی
کہ اپنے چارے بیٹیاں نو جنگے قادسیہ دے موقعوں تے مخاطب کر کے کیا او میرے پترو میں ننہال دے اللہ بھی اور تواڈے ددیال اللہ بھی نانکیاں اللہ بھی دادکیاں اللہ بھی کدی خیانت نہیں کی تھی. کوئی انسان میرے نسب دے اتے انگلی نہیں اٹھا سکدا. میں تانوں کدی حرام دا ایک لقمہ بھی نہیں کھوایا. اج میں تانوں حکم دے رہی ہاں کہ میرے محبوب پیغمبر دا دین یتیم ہو رہا ہے, تسی چارے جاؤ جنگ دے اندر اور محمد دے دین نو یتامت تو محفوظ فرما لو صلی اللہ علیہ وسلم. میرے عزیز بھائیو, جدوں تربیت ماں دی اچھی ہوئے پھر پترا نے یہ نہیں کہا ماں تو کلی ہے, اسی چارے اگر لڑدے لڑدے رائے جہاد دے اندر شہید ہو گئے تیرا کون سہارا بنے گا. سارے پترا نے ماں دی گل نو سن کے فوری لبیک کہندے ہویا جنگ قادسیہ دے اندر چلے گئے اور چارے ہی لڑدے لڑدے شہادت دی موت نصیب فرما گئے. اور ماں نو جدوں پتہ چلیا اپنے رب دے سامنے سجدے دے اندر جو گئی اور رب دے کولوں دعاواں کرن لگ گئی کہ اللہ میری دنیا دے سارے چار سہارے سی, چارے دے چارے تیری راہ دے اندر قربان کر دیتے نے, دنیا تے اچھی تربیت کر کے اچھی موت دینا تیرے کول کلے نے. کل قیامت والے دن جدوں کوئی ماں آئے گی ایک شہید دی ماں بن کے, کوئی دو شہیداں دی ماں بن کے, میرے سونے اللہ میں تیری عظمت تو قربان جاواں, تو خنسا نو کتنے مقام عطا کیتے نے کہ کل چار چار شہیداں دی ماں بن کے نو آواز ملے گی. میرے عزیز بھائیو, اچھی عورت دا انتخاب کرنا اے اولاد دی تربیت دے اندروں سب تو پہلا حق ہے کہ اپنے واسطے اپنے بچیاں واسطے نیک عورت دا انتخاب کیتا کرو. حضرت امام شافعی رحمت اللہ علیہ انہاں دی والدہ نے دو یمنی چادراں حضرت شافعی رضی اللہ رحمت اللہ علیہ نو دتیاں کہ بیٹا جا مکے چو سفر کر کے مدینے چلا جا. مدینے دے اندر حضرت امام مالک رحمت اللہ علیہ حدیث درس دیندے نے, میرے سونے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں باتاں پڑھان دے نے. جا باتاں سیکھ کے آ, نال 2000 روپیہ دیتا, صرف 2000 درہم دے کے اپنے بیٹے نو روانہ کر دیتا. حضرت امام شافعی چھوٹی جی عمر دے اندر 8-9 سال دی عمر دے اندر مدینے دے اندر تشریف لے کے آئے. حضرت امام مالک رحمت اللہ علیہ دے کول حدیثاں پڑھیاں, موتا امام مالک پوری دی پوری زبانی یاد کر لئی. یاد کرن تو بعد حضرت امام مالک رحمت اللہ علیہ نے رہنمائی فرمائی, شافعی جا چلا جا کوفے دے اندر, اوتھے حضرت ابو یوسف اور امام محمد رحمت اللہ علیہ ماں انہاں دے کولو علم حاصل کر کے آ. حضرت صاحب حضرت امام شافعی مدینے چو کوفہ آئے, اوتھو علم حاصل کیتا, واپس پھر مدینے دے اندر گئے, اوتھو جا کے پھر کچھ سال علم حاصل کیتا, حتیٰ کہ اپنے دین دے علم واسطے حضرت امام شافعی نے 6 سال بغیر واپس کر آن تو دین دی تبلیغ واسطے صرف کر دیتے. ہن اللہ رب العزت نے حضرت امام شافعی دے حافظے نو اتنا زیادہ کھول دیتا, ماں دیاں دعاواں نے اتنا تے مہربانی کی تھی کہ موتا امام مالک بھی 6 سالاں دے اندر زبانی یاد کر لئی, قرآن پاک نو بھی زبانی یاد کر لیا, اور فقہ حنفی دیاں جید کتاباں جڑیاں حضرت امام یوسف دے تمام فتاوہ جا سن انہاں نو بھی زبانی یاد کر کے فقہ دے بھی امام بن کے واپس جان لگے. لوگاں نے محبت تے پیار شافعی نال اتنا کیتا کہ اپنے گھر دا مال چک چک کے اتنے تحفے تحائف ادا کر دیتے کہ انہاں دے تحفے 600 اونٹ دے اتے لد کے حضرت امام شافعی نو مدینے چو مکے دی طرف روانہ فرما دیتا. حضرت امام شافعی اپنے انہاں تحفے تحائف دے نال پورے مجمع دی قیادت دے اندر چل کے مکے دی طرف آ رہے نے. جڑا سارا واقعہ بیان کیتا ہے اصل اس چیز نو سمجھنا ہے کہ حضرت امام شافعی دی ماں دی عظمت تو قربان جائیے, گھر دے اندروں اپنی بہن نو نال لے کے امام شافعی دی خالہ نو نال لے کے باہر نکلیاں کہ 6 سال تو بعد اج میرا لختے جگر میرا ننہ منہ بچہ 9 سال دا جڑا میرے تو جدا ہویا سی اج علم حاصل کر کے مکے دی سرزمین تے واپس آ رہا ہے. دیکھیا کہ حضرت امام شافعی آ رہے نے
اور انہاں دے پیچھے اونٹاں دیاں کتاراں لگیاں نے اور اتنے بے شمار خزانے نے، بڑا مال ہے۔ ایمان نے انی گل دیکھ کے، یہ حالات دیکھ کے دل دے اندر تڑپ محسوس کیتی ہے شافی میں تے تینوں دین دا طالب علم بنا کے بھیجیا سی کہ سونے رسول دیاں حدیثاں یاد کر کے آ، تو مال لے کے واپس آ رہے ہیں۔ ماں اپنے بیٹے نو 6 سال بعد بھی ملی نہیں، گھر دے اندر داخل ہو گئی اور کنڈا لا دیتا۔ حضرت امام شافی جدو دروازے دے اتے پہنچے، دروازہ کھڑکا کے کہنے لگے نہیں ماں اج تیرا پتر 6 سال تو بعد واپس گھر آیا ہے، چھوٹی جی عمرے اپنے آپ نو تیر تو جدا کر لیا سی، دین دی خاطر لوگاں دیاں ماواں تے اپنے بیٹیاں دے قدماں دے تھلے تلیاں بچھا دیندیاں نے، تو مینوں ویکھ کے آج اپنے گھر دے دروازے بند کر لینے۔ حضرت امام شافی رحمت اللہ علیہ دی والدہ نے فرمایا بیٹا میں تینوں خالص سونے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اقوال یاد کرنے واسطے بھیجیا سی، تو تے مال لے کے مال دی اپنے دل دے اندر تڑپ لے کے واپس آ گیا۔ شافی سن لے بات بیٹا، اتنی دیر تک تیری ماں تینوں اپنا چہرہ نہیں وکھائے گی جب تک کہ سارا مال مکے دے غربا اور مسکیناں دے اندر تقسیم نہیں کر دے گا۔ جس حالت دے اندر تینوں بھیجیا سی اسے حالت دے اندر واپس آئیں گا تو میں اپنے گھر دے اندر واڑاں گی۔ اے او نہیں حضرت امام شافی سارا مال حضرت صاحب تقسیم کر دیتا، ہاتھ دے اندر کوئی چیز باقی نہیں۔ ماں ملی ہے، صبح دے تک وقت ہویا، حضرت امام شافی رحمت اللہ علیہ مکے دے اندر بیت اللہ دے اندر مسند حدیث سے اتے بیٹھ کے حدیث پڑھا رہے نے۔ 19 سال دی عمر ہے، 25 سال تو بعد انہاں دے والد بعد دے اندر جہاد تو واپس آئے، آ کے اپنی بیوی نو پوچھن لگے کہ اے میری زوجہ محترمہ میں تینوں 5000 درہم دے کے گیا سی، 10 انہاں دا حساب و کتاب دے۔ حضرت امام شافی دی والدہ انہوں نے کہنے لگی اے میرے سر دے تاج تسی 25 سال بعد جہاد تو واپس آئے ہو، اج دی رات سکون کرو، کل نو میں تانوں انہاں درہماں دا حساب و کتاب دیواں گی۔ صبح دا وقت ہویا، حضرت امام شافی دے والد اٹھ کے جدو مسجد دے اندر مسجد حرم دے اندر گئے، فجر دی نماز پڑھی ہے، بعد دے اندر یہی نوجوان سر دے اتے رومال لے آئے، درس حدیث پڑھا رہے نے، پوری مسجد لوگاں دے نال کھچا کھچ پڑھی ہے اور ایسے ایسے مسائل استنباط کر رہے نے، ایک ایک حدیث کے اندروں 17 مسئلے بیان کر دیتے تے دیکھ کے کہنے لگے کاش اللہ میرے بھی کسی بیٹے نو ایسا بڑا امام بنا دیں دے۔ واپس آئے، بیوی نو کہنے لگے او میرے درہمان دا جیدے حساب کتاب دے۔ بیوی بول کے کہنے لگی اے میرے سردے تاج جڑے تو پیسے دے کے گیا سی، آج جڑے امام دا درس دے سن کے آیا ہے میں او دیتے خرچ کر کے انہوں دین دا عالم بنا دیتا ہے۔ تے فوری طور تے سجدے دے اندر گر گیا، کہنے لگا کاش میں 25 سال دا جہاد بھی نہ کردہ، اپنے بیٹے دی اور خدمت کر کے اس نو اور بڑا عالم بنا دیندہ۔ میرے عزیز بھائیو جدوں ماواں نیک ہون پھر اولاداں بھی ایسیاں امام بن دیاں نے، ایویں نہیں اولاداں امام بن دیاں۔ حضرت امام احمد بن حنبل اج پوری دنیا انہوں نے نام دے نال یاد کر دیئے، اور او امام احمد بن حنبل جس نے اس قرآن دی حفاظت کی تھی وہ ایویں امام نہیں بنے، بلکہ 6 سال دی عمر دے اندر نے انہاں دی والدہ صبح تہجد دے وقت اٹھ کے 6 سال دے بچے دے اتے جڑے ساڑھے اج ننے منے بچے 6 سال دی عمر دے اندر اسی کدی اپنے بچیاں نو مسجد دا رخ بھی نہیں کروایا، کدی انہاں نو نماز واسطے بھی نہیں ڈانٹیا، لیکن حضرت امام احمد بن حنبل دی والدہ 6 سال دی عمر دے اندر اپنے بیٹے نو تہجد ٹائم اٹھا کے خود انگلی پکڑ کے مدینے دی مسجد دے اندر جا کے سارا دن انہوں حدیثاں پڑھا کے صبح تہجد تو لے کے اشراق تک مسجد دے دروازے تے بیٹھی رہندی سی۔ جدوں حضرت امام احمد بن حنبل تہجد دی نماز بھی مسجد دے اندر ادا کر دے، فجر دی نماز بھی ادا کر دے، اس تو بعد حدیث دا درس لینا شروع کر دیں دے، اشراق دی نماز پڑھ دے، پھر انہاں دی والدہ اپنے بیٹے احمد بن حنبل نو نال لے کے واپس گھر آندی سی۔ ایویں امام نہیں بنے، امام دیاں پیچھے محنتاں نے۔ میرے عزیز بھائیو
سب تو پہلے اپنی اولاد دی تربیت واسطے پہلا حق اے وے اولاد دا کہ او دے واسطے اچھی ماں دا انتخاب کیتا جائے. اور دوسری بات کہ جدوں اپنی اولاد امید دے نال ہو جائے پھر اللہ دے کولو دعا کرنی چاہیے ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. کہ اللہ سانو ہن تو نیک اولاد عطا فرمانا، صالح اولاد عطا فرمانا. یاد رکھنا اولاد دے بارے والدین دے اٹھے ہوئے ہاتھ اللہ رب العزت کدی تھلے نہیں آن دندے خالی. اور میرے رب دی ریت ہے، سونے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے ان ربکم حیی کریم یستحیی من عبدہ اذا رفع یدیہ الیہ ان یردہما صفرا. جدو انسان اللہ دے سامنے بیٹھ کے اللہ دے کولو ہاتھ پھلا کے عاجزی تے انکساری دے نال بلیاں بنا کے اکھاں چو آنسو بہا کے او دے سامنے گوڑے رگڑ کے اللہ دے کولوں دعا کردہ ہے. عرش والا رب فرماندے نے مینوں حیا آندی ہے کہ میں اپنے بندے دے ہتھاں نو خالی دنیا دے تے واپس لٹا دیواں. اگر اولاد دی تربیت صحیح کرنا چاہندے ہو عزیز بھائیو دو چیزاں دس کے جا رہے ہیں. سب تو پہلے اپنی اولاد واسطے اچھی ماں دا انتخاب کیجئے. جدوں بھی اپنے بیٹے دا رشتہ کرو یا اپنے بھائی دا رشتہ کرو یا اپنا رشتہ کرنا چاہو تو سب تو پہلے نیک عورت دا انتخاب کرو. اس بعد اپنی اولاد واسطے رج رج کے دعاواں کریا کرو کیونکہ اللہ رب العزت کدی ماں دے اٹھے ہوئے ہتھاں نو واپس نہیں لوٹان دے. اور یاد رکھنا ایک طرف 70 ولی دعا کر رہے ہون اور ایک طرف انسان دی بڑھی ماں بچے دی بڑھی ماں ہاتھ اٹھا کے دعا کر رہی ہوئے تے 70 ولیاں دی دعا تو پہلے اللہ رب العزت ماں دی دعا نو قبول فرما کے او دی اولاد دے بارے پہلے قبول فرما کے انہوں عطا فرما دیندے نے. اس واسطے کدی تمہیں اٹھ کے رات نو اگر اولاد آنکھیں نہیں لگ دی او دی تربیت صحیح نہیں ہو رہی تے اپنے رب دے سامنے ہنجو کیر کے اکھاں دے اندروں اتھرو بہا کے اپنی اولاد دی بہتری دی بلائی دیاں دعاواں کریا کر اور رب نو بول بول کے کیا کر رو رو کے کیا کر. میرے سونے اللہ کدی زندگی دے اندر سانو اور ساڑی اولاد نو ایک منٹ واسطے بھی جہنم دا قیدی نہ بنانا. وگرنہ یاد رکھنا حضرت میاں باقر رحمت اللہ علیہ ولی کامل کیا کر دے سن او میرے بھرا جلس جلس کے اگر جہنم جنت سے جانا ہے تے ایسی جنت دے اندر جان دا کی فائدہ ہے. تے اگے نال ہی فرمایا کر دے سن او بھرا کتے جنتوں رہ نہ جائیں او جنتی جس سے اندر اللہ فرمان گے دنیا دے اتے تو میریاں من کے آئے ہیں اج جنت دے اندر میں تیریاں مننا گا جو تیرا دل چاہے گا منگی جا میں تینوں عطا کیتی جاواں گا. میرے عزیز بھائیو اللہ رب العزت دے کولوں ہمیشہ دعا کریا کرو کہ اللہ سانوں بھی اور ساڑی اولاد نو بھی نیک بنائے اور سانوں بھی ساڑی اولاد نو بھی جنت دے اندر اعلیٰ مقام نصیب فرمائے. جڑے ٹوٹے پھٹے الفاظ ادا ہو چکے نے اے اللہ دی رحمت اور توفیق دے نال نے. جڑی کمی کتائی رہ گئی ہے وہ میری طرفوں ہیں. اللہ رب العزت اس نو معاف فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.